السلام علیکم جی۔ بڑی خوشی ہوئی کہ اسلام آباد دے وچ بہہ کے وی لوک پنجابی سنن آ گئے۔ کہانی دا عنوان ہے جی چین آلے سکھ۔ کھوڑی رسول پور دا پرانا ناں کھوڑی دھنا سنگھ سی۔ ایہہ سن کے انج ہاپیا جیویں سکھاں دے جان مگروں ایہنوں وی مسلمان کر کے ایہدا ناں کھوڑی رسول پور رکھ دتا گیا ہونا ہے۔ پر پرچول کرن مگروں پتہ لگا بئی کھوڑی دھنا سنگھ تے رسول پور کول کول دو پنڈ سی۔ رسول پور وکھرا بولدا سی تے کھوڑی دھنا سنگھ وکھرا۔ ونڈ پئی تے کھوڑی دھنا سنگھ نوں وڈیر کے بلان والے ایہدے سائیاں نوں ایہنوں چھڈ کے جانا پے گیا تے انج کھوڑی کلی رہ گئی۔ پنڈ ودھ کے جڑ گئے تے پتہ وی نہ لگا کد کھوڑی دھنا سنگھ کھوڑی رسول پور ہو گئی۔ تے ایہہ کوئی نویکلی گل نہیں سی۔ اوس ہنیر سمیں کئی کھوڑیاں رسول پور توں دھنا سنگھ تے دھنا سنگھ توں رسول پور ہو کے اپنے سائیاں دی آس دی بھٹھی وچ سڑ سڑ کے سواہ ہو گئیاں۔ کھوڑی دھنا سنگھ دی سواہ پھرولی تے پتہ لگا بئی ونڈ توں کوئی 2، 2.5 ورھے پہلاں دی گل اے، ایسے کھوڑی دا اک گبھرو جوان نرین سنگھ باوا دانے پانی دی کھوج وچ ہانگ کانگ جا وسیا تے پولیس وچ ملازم ہو گیا۔ اوہ اوتھے اپنے ٹبر سمیت بڑی ٹوہر نال وسدا سی، پر اوہدے من وچ اوہدا پنڈ کھوڑی دھنا سنگھ ہی وسدا سی، جتھے اوہ جمیا پلیا تے بال پن دیاں ساریاں کھیڈاں کھیڈدا رہیا۔ اوہنوں تے پنڈ وچوں نکلیاں ڈھیر چر ہویا سی، پر پنڈ اوہدے وچوں کدے وی نہ نکل سکیا۔ اوہ سفنیاں وچ وی اپنے پنڈ دیاں گلیاں تے پنڈ نال وگن والی ڈلی اتے ہی بھوندا رہندا۔ ایہہ ٹبر رہندا تے ہانگ کانگ سی، پر پنڈ والیاں نوں ہانگ کانگ نال کی لینا دینا؟ اوہناں نوں تے اوس ویلے ایہہ وی پتہ نہیں سی بئی آن والے سمیں وچ اوہ گورے جنہاں دی بادشاہی وچ سورج نہیں ڈبدا، اوہناں بناں کن پوچھل ہلایاں ہانگ کانگ چین دے حوالے کر چھڈنا اے۔ اوہ اودوں ہی ہانگ کانگ نوں چین دے کھاتے پا کے اوس ٹبر نوں چین آلے سکھ کہندے سی۔ ایہہ دوجی جگت لام دے اخیرلے دیہاڑیاں دی گل اے کہ اک دن خبر آئی، اوتھے اک وڈا جیہا گولا پیا اے تے نرین سنگھ تے اوہدے دوواں پتراں، وڈے جیتے تے نکے منے سمیت سارا ٹبر ماریا گیا اے۔ ایہہ خبر سن کے سارے پنڈ وچ ہال دہائی پے گئی۔ اوس ویلے خوشی سانجھی ہووے نہ ہووے، دکھ ضرور سانجھا ہوندا سی۔ ایس لئی سارا پنڈ اوس ٹبر نوں رج کے رویا پٹیا۔ پر کجھ چر مگروں خبر آئی بئی اوہ سارا ٹبر جیندا جاگدا اے تے مڑ کے اپنے پنڈ واپس آ رہیا اے۔ ہویا انج بئی جد نرائن سنگھ نوں پتہ لگا بئی اوہدے مرن دی خبر سن کے پنڈ والیاں نوں اینا زیادہ دکھ ہویا اے تے اوہدے کولوں رہیا نہ گیا۔ اوہنے اوسے ویلے باقی حیاتی پنڈ جا کے رہن دا فیصلہ کر لیا تے اپنے آون دی تار وی پا دتی۔ تار جد پنڈ اپڑی تے خوشی دی ایہہ خبر سن کے سارے پنڈ نوں چاء چڑھ گئے۔ وچھڑے ملن دی خوشی مان نہیں ہوندی، اوہناں نوں تے رب موئے ملا رہیا سی۔ ایس لئی اوہناں نوں گجرات ریلوے سٹیشن توں ٹانگیاں دے جلوس وچ لیاندا تے پنڈ والیاں اوہناں دا سواگت اوسے ڈلی تے کیتا جتھے اوہ سفنیاں وچ بھوندا رہندا سی۔ نرائن سنگھ بڑا خوش سی بئی اوہدا اپنے پنڈ رہن والا سفنا پورا ہو رہیا سی، پر ہانگ کانگ دی صاف ستھری وسیوں دے وسنیک اوہدے بالاں دا من نہیں سی پیا لگدا۔ ایس لئی اوہ دوویں جی بالاں دا من پرچاؤن لئی اوہناں نوں ڈلی تے لے جاندے، جتھے اوہ ریت نال کھیڈدے کھیڈدے رہندے تے ہولی ہولی اوہناں دا من لگن لگ پیا۔ اوہ روٹی پونے چ بنھ کے لے جاندے، ریت دے گھر بنا کے کھیڈدے رہندے۔ دوپہریں سارا ٹبر مل کے روٹی کھاندے تے ڈیگریں اوہ ریت دے گھر اوتھے ہی چھڈ کے پنڈ ول مڑ آؤندے۔ آزادی دی لہر بڑے زوراں تے سی۔ علاقیاں دی ونڈ دیاں گلاں ہن کھل کھلا کے ہو رہیاں سی۔ نرین سنگھ ملک دے بدلدے ہوئے سیاسی حالاتاں تے ڈونگھی نظر رکھدا سی۔ نویں ونڈ دیاں سوچاں اوہدی مت ماری بیٹھیاں سی۔ پورے چن دی اک راتیں نمی نمی وگدی ہوا چ سارا پنڈ سکھ دی نیندر سوں رہیا سی، پر نرین سنگھ اپنیاں سوچاں دے گنجلاں وچ پھسیا تارے گن رہیا سی۔ اوہ سوچ ہلارے لیندا کدے ہانگ کانگ نوں یاد کردا تے کدے ہانگ کانگ دے اوہ سفنے جنہاں وچ اوہ اپنے پنڈ دیاں گلیاں وچ بھوندا رہندا سی۔ ایہناں سوچاں وچ ہی اوہدی نظر اپنے بالاں تے پئی، جیہڑے چن دی چاننی وچ ستے باہلے ہی سوہنے لگ رہے سی۔ اوہناں نوں ویکھ کے اوہ پچھلیاں سوچاں بھل کے اگلیاں سوچاں وچ جا پھسیا تے ایہناں سوچاں وچ ہی پوہ پھٹ گئی۔ سویرے اٹھ کے اوہنے اپنے سارے ٹبر نوں اکٹھا کیتا تے اوہناں نوں دسیا بئی ملک دی ونڈ دی گل زور پھڑدی جا رہی اے تے آن والے سمیں دا کوئی وساہ نہیں۔ حالات کسے ویلے وی باہلے خراب ہو سکدے نیں، ایس لئی سانوں ویلے نال ہی اپنا بال بچہ پرلے پاسے پہنچا چھڈنا چاہیدا اے۔ پر اوہدے وڈیاں سمیت کسے اوہدی گل نہ سنی۔ اوس ویلے تے اوہ ایہہ سوچ وی نہیں سی سکدے بئی اوہناں نوں اپنے ناں نال وجن والا پنڈ کھوڑی دنہ سنگھ وی چھڈنا پے جانا اے۔ ایہہ سوچ کے اوہ سر ماردے، لے بھلا انج وی کدے ہو سکدا اے؟ پر نرین سنگھ جاگدی اکھیں جو کجھ ویکھ رہیا سی، اوہ اوہنوں راتاں نوں وی سون نہ دیندا۔ اوہدے حالات ویکھ کے اوہدے وڈیاں اوہدا دھیان رکھنا شروع کر دتا بئی ایہہ کدھرے اپنا بال بچہ لے کے کلا ہی نہ نکل جاوے۔ روز وانگوں اج وی اوہناں دے ہتھ وچ دوپہری کھان لئی روٹی اوسے پونے وچ بجھی سی۔ اج وی اوہناں دے بالاں دے گل اوہی لیڑے سن جیہڑے ڈلی تے کھیڈن جاندیاں اوہ پاندے سن۔ بال تے اج وی ایہی سمجھی بیٹھے سی، اسیں ڈلی تے جا کے ریت دے گھر بنا کے کھیڈنا اے، دوپہری روٹی کھانی اے تے ڈگری پچھاں پنڈ ول مڑ آونا اے۔ پر نرین سنگھ تے اوہدی گھر والی دے من وچ خبرے کی سی، اج تے اوہ کوئی گل بات وی نہیں سی پئے کردے۔ اوہ تے اج اک دوجے نال نظراں وی ملا نہیں سی رہے۔ راہ چ ملن والے اکا دکا بندیاں نال ہس کے حال احوال کر کے فیر چپ دا روزہ رکھ لیندے۔ اوہناں اج انج ڈونگھی چپ وٹی سی، جیویں سمندر کسے وڈے طوفان توں پہلاں چپ وٹ لیندا اے۔ اج جاندیاں اوہناں اک واری وی پچھے مڑ کے پنڈ ول نہیں سی ویکھیا۔ انج لگدا سی جے پچھے مڑ کے ویکھن گے تے پتھر دے ہو جان گے۔ اج اوہناں ڈلی اتے اپڑ کے بالاں نوں کھیڈن نہیں سی دتا۔ کل دے بنائے ہوئے ریت دے گھراں کولوں لنگھدیاں اوہناں نوں ڈھان دی ہمت نہ ہوئی تے اوہناں اک دوجے ول تے فیر مڑ کے پنڈ ول تکیا تے اوہناں دے من وچ آیا، کدے اج اوہ پتھر دے ہی ہو جاندے۔ پتھر دے تاں نہ ہوئے، پر اندر اجیہا بھانبڑ مچیا جس دے سیک نال جثہ تے کی، روح وی لوس گئی۔ بھرے گچ نال اوس بھانبڑ نوں دباندیاں جیہڑے لانبو اکھیاں راہیں باہر نکلے، اوہناں نوں اتھرواں نال بجھاندے ٹر پئے۔ اوہ بھانبڑ تے خورے کدوں بجھے، پر اندر جیہڑی دھونی لگ گئی سی، اوہ اودوں تک دھکھدی رہی، جد تیکر اوہنے حیاتی دی ڈور نوں ساڑ نہیں سی چھڈیا۔ شکریہ۔